ولی ہوندے نے جتھے صدا دربار وسدے نے او تھاواں وسدیاں جتھے خدا دے یار وسدے نے دلاں دیاں بستیاں دے سب چمن گلزار بن جاندے دلاں دیاں بستیاں دے سب چمن گلزار بن جاندے جدوں اکھیاں دے بدر کھل کے ایک وار وسدے نے حضرت یوسف علی نگینہ رحمت اللہ علیہ آپ فرماندے نے میرے دل دے اندر کسی دنیا دار یا دنیاوی چیز دی محبت پیدا نہیں ہو سکتی وجہ کی ہے آپ فرماندے نے کسی بت دی کسی شرک دی محبت میرے دل وچ پیدا نہیں ہو سکتی وجہ یہ ہے کہ ایک برتن ہوئے نا برتن دے اندر آلریڈی ایک چیز پہلے موجود ہے تسی مزید اندے چ پانی بھرو گے تو وہ اندے وچ سمانا نہیں وہ دائیں بائیں گر جائے گا برتن چ نہیں آنا وجہ کی ہے برتن پہلے ہی بھریا ہے برتن پہلے ہی بھریا ہے برتن ہوں اندے اندر کوئی چیز رکھو گے تو یا وہ پہلے والی چیز باہر نکالنی پوے دی تو یا یہ چیز باہر گر جائے دی یہ برتن چ نہیں آ سکتی کیونکہ برتن جتنا ہے وہ پہلے بھر چکی ہے حضرت یوسف علی نگینہ رحمت اللہ علیہ اللہ تعالیٰ دے ولی گزرے نے آپ دا ایک کلام ہے آپ فرماندے نے اس دل وچ بھی دنیا دی محبت اور دنیا داران دی محبت پیدا نہیں ہو سکتی فرماندے نے وجہ یہ ہے کہ دل خالی ہوئے تے کوئی اور سمائے نا فرماندے نے دل خالی ہوئے وے جگہ ہوئے کسی نو محبوب بنان دی کسی نو معشوق بنان دی جگہ ہوئے تے اے دل وچ لیا کہ ان وسائیے جے دل وچ پہلے ہی مدینے دا تاجدار وسدا پیا ہوئے تے بیگانیاں دی جگہ نہیں بن سکتی یا فرماندے نے دل خالی نہیں ان پہلے رب تے رب دے ولیاں تے نبیاں دی محبت نال بھریا ہے جدو دل محبت تو خالی کوئی نہیں تے کسی غیر دا پیار دل لے جا سکدا اس انداز دی آپ اپنے اس جملے دی انداز دے اندر ترجمانی کر دیں آپ فرماندے نے میرے دل وچ کیویں یوسف سنم آباد ہو سکدے میرے دل وچ کیویں یوسف سنم آباد ہو سکدے میرے دل وچ امام الانبیاء سرکار وسدے نے میرے دل وچ اے دنیا داراں تہاڈا پیار کیویں آ سکدا ہے دنیاوی چیزاں دا پیار کیویں آ سکدا ہے اے دنیا دی پراپرٹی تے جائیداد تے شرک تے گناہاں دا پیار کیویں آ سکدا ہے اے دنیا دی محبت کیویں پیدا ہو سکدی ہے کیونکہ دل وچ جگہ کوئی نہیں پہلے دل اللہ تے اللہ دے نبی دی محبت نال بھر چکیا ہے
شرف و کمال نبی مختار رسولہ دے تاجدار اس امت غم خار خدا دے یار نور الانوار دا پیار موجود ہے پھر کنے کسے غیر دا پیار آ سکتا ہے تے تائیں تے میاں سا فرما دے نے جسے دل اندر عارف کھڑی رومیہ کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ دے جڑے سجادہ نشین نے نا چند دن پہلے وہ مرکز اہل سنت جامع جلالیہ دے اندر تشریف لے کے آئے نے جی اور آپ دا جڑے بزرگ نے میاں محمد بخش رحمت اللہ علیہ انہاں بھی اس چیز دی ترجمانی کر دیں آپ فرما دے نے جس دل اندر یارو عشق سمایا سونے بھاوے ملنے ہزاراں تے اساں نہیں یار وٹھانا سونے بھاوے ملنے ہزاراں تے اساں نہیں یار وٹھانا آج میں حیران ہونا ہوا لوگاں دی سوچ تو وہ لوگ کہندے پہ ہوندے نے اپنے بیلیاں تے سنگیاں تے یاراں نوں دستیاں پہ نظر آوندے نے جی میرے رشتہ داراں دے اندر بھی میرا یار ہے میرے ہمسایاں دے اندر بھی میرا یار ہے میرے محلے دے اندر بھی میرا یار ہے میری گلی دے اندر بھی میرا یار ہے میرے کاروبار بزنس کارخانے دکان ہاسپٹل دے اندر بھی میرا یار ہے وہ در در تے یار بنائی بٹھائیں در در تے پیار کیتی بٹھائیں جگہ جگہ تو دل دیتی بٹھائیں میں کہا سونیا جے دکاندار بھی یار ہے محلے آلے بھی یار نے گھڑیاں آلے بھی یار نے سکولہ تے کالجہ تے یونیورسٹیاں آلے بھی یار نے وہ در در تے یار بنانا لیا ذرا دستے سی مدینے والا یار کتھے گیا ہے ہر جگہ تے دل دے چھڑیے دل اللہ نے اپنے محبوب دی یاد واسطے بنایا ہے جیسا ہر جگہ تے پیار کرنا ہے پھر اللہ دے نبی دا پیار کتھے گیا ہے میں کیا سمجھدار بندے ہو لوکی کہندیاں پہ نظر آندے نے جیڑا ہر پھٹے دے تھلوں ہڈی اٹھاوے انہوں نسلی کتا نہیں کہندے میں کیا جگہ جگہ تو ہڈی اٹھانا نسلی کتا نہیں ہو سکتا وہ در در تے پیار کرنا نسلی بندہ بھی نہیں ہو سکتا نسلی کتا ہوئی ہوندہ ہے جیڑا یار دا در مل جائے بھکھا مر جائے لیکن یار دا در چھجدہ نہیں میں کہا جے کتا یار دا در نہ چھڑے انہوں نسلی کتا سمجھنا لے اوے بندہ بھی ہوا نسلی ہوندہ ہے جیڑا یار دا در مل جائے پھر غیر دی چوکھٹ دینا جائے کسے نو پلاٹ دیا پھروے کسے نو مکان دیا پھروے کسے نو وزارت دیا پھروے کسے نو پیسے دیا پھروے کسے نو خوبصورت بیوٹیفل عورتاں دیا پھروے میں کہہ سونیا اے ساریا آفرہ ٹھکرا دے وائٹ ہاؤس دا مقام امریکہ دی شان گنبد خضرہ دے سامنے کوئی نہیں اللہ شان مدینے والے دیئے اللہ مقام مدینے والے دائے اے دنیاوی آفرہ ٹھکرا کے دامن مصطفیٰ پکڑ لوی اللہ دنیا دے بھی استان دے رے گا ہے اللہ قبر و حشر کی استان دا فرمائے گا اللہ اکبر اللہ اکبر میں کہ بھائی اے سن پتہ ہے آ نسلی کتا ہے اے ساڑھے تو علاوہ کسی اور چوکھٹ سے نہیں جاندہ میں کہ آپ بھی مدینے والے دا جی نوکر کم از کم اس کتے جنہ تے وفادار بن جا جے کتا کسی اور چوکھٹ سے نہیں جاندہ سائیں دھتکار دینے انہوں وٹے مارن ڈنڈے مارن وہ بین جائیں کہ آکے موڑوی باندھا سائیں دی چوکھٹ تے جے کتے دی وفاداری ہے وے تے ساڑھی وفاداریاں انیاں ختم ہو گئیاں نے کہ جتھو بریانی نظر آوے اتھی دور میں بیٹھ جانا
جتوں چاہتے اے رنگینیاں نظر آن اسی آنے اسی بھی تواڈے نال ہاں اسی بھی تواڈے حمایتی ہاں جتوں چاند وزارتاں نظر آن اسی بھج بھج کے اوتھے 10-10 کروڑ دینا پوے اوتھے پہنچ جانے ہاں جویں سامنے والے رنگ بدلن پھر واپسی میں کہ بھائی ایندا نام وفا نہیں وفاداری ایندا نام ہے کہ زندگیاں بھر انہاں اولاداں قربان کر چھڑیاں نے اپنیاں جاناں قربان کر چھڑیاں نے لیکن در مصطفیٰ چھڑیا نہیں ویرامینہ دے لال مولوی پائے جی دنیا دی انہوں نے جنت دے ٹکٹ عطا فرمائے نے وفاق کس نسلی کتے جنی دے ساڑھے چوگے کہ سانو ایک پاسوں پلاٹ نظر آن مکان نظر آن پیسے نظر آن جی رشتے نظر آن لیکن دوجے پاسے حضور دا در ہوئے پر در مصطفیٰ نہ چھڑیا جے اللہ ہر شے عطا فرما دے گا